مخدوم صاحب بھی پہنچنا رہنا تھوڑے سامنے بلبل مدینہ مشہور ثنا خان الحافظ وزیر احمد قادری یہ رکھے شجاعت تو تشریف دینا ہے انہاں تو سونے نبی دی نعت سن دے زاؤں کا نعرہ سنا ہوتے استاد صاحب تو سونی نعت سنو نعرہ تکبیر کہیں بندے اپنے رب دا نام نہیں گیتا کملے آج نہ گن سو کٹا نہیں گن سو پتے بھالے محفل نصیب تھیوے یا نہ تھیوے بلند کرو اپنے رب دا نام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ثنا خان مصطفیٰ نہایت واجب الاحترام واجب التعظیم جالت بیٹھے ہوئے معزز مہمان سارے سجن دعا چکرو پروردگار عالم سارے بزرگ قبلہ حافظ ملک محمد اسلام مرحوم مغفور رحمت اللہ تعالی علیہ انہوں دی قبر دے کروڑا حارم عطا فرماوے دعا واسطے آنے ہیں سرکار دی نالین دا صدقہ اتنے دوست احباب مہمان جی وقار دور دراز تو پاکیزہ محفل تشریف گھنائیو پروردگار عالم سارے نے حاضری اپنی بارگاہ منظور مقبول فرماوے ان دے بیٹیاں دی غلامی اپنے ابے دے حق قبول کر کے ان دی قبر کو جنت دا باغ بناوے نہایت اختصار دے نال حاضری پیش کرنی ہے ایول نصیب دی گال ہے محفل کل خانی دیئے تے آج دیوار ربیع الاول شریف دی پہلیے تے جمعے دی دیوار ہے ہمیشہ موسم دا میدہ سوان لگ دے میں کو 40 سال تھی کہ سرکار دے در دی نوکری کرے نے نات خان سیانہ وہ ہوں دے جیرا موسم نال چلے اللہ تعالیٰ کو سلامت رکھے سارے میرے دوست احباب بیٹھنی ملک نظر حسین صاحب ملک حشمہ صاحب میں ایک دن آ گھننا کھڑا تا ٹائم کافی تھی ویسی انہاں نا گھنن دے جا دے دے اون دا نا چا گھنوں جن دے صدقے سا کل کائنات وستی کرے سبحان اللہ چاکو یہ میرا شگرد پوتری ہے ان دے کو پہلے ساڑا ہی نہ گھر نال پیار آئی چلو وال اے آگے تو آپ کو ناتا سڑیں دے ان دے صدقے سا کوئی ثواب مل دے میں ان دے کو اجازت دن کے حاضری شروع کرنا ایک دفعہ سبحان اللہ کو چاہو سبحان اللہ سرکار تو سونا ودھ نقشہ اللہ پاک بنایا کوئی نہیں اور جی میں یار سجایا خالق نے انہیں اور سجایا کوئی نہیں من بھاورا ذات دا سایہ کوئی نہیں سانی تو جس ذات دا لبھنا ہے اس ذات دا سایہ کوئی نہیں بلوا وچ سوہنا در اپنے توجہ کرے سو سارے ہوتے کرم تھی پوے سبحان اللہ حشمہ صاحب سرکار اپنے دروازے چا صداوے اندے تو بھی اکیرہ وڈا کرامے بلوا وچا سونا در اپنے ایک کرم نہیں تے کیے گناہگاراں دے عیب کج لمحے بھرم نہیں تے کیے اپنے دل آپ ڈٹی رکھ سو جو ساڑھے کیلے عیب کجی پہ جیرا کچھ کرے نے فجر کو چٹے کپڑے پا کے محفل آب آنے ہیں پریوں چوان بانے عیب کجی پہ بلوا وچ سوہنا
در اپنے کرم نہیں تے کیے گناہگار دے آئے وہ کج لمنے بھرم نہیں تے کیے پتھر کھا کے بھی ہس پونا دل نرم نہیں تے کیے جتھے میرے حضور دے قدم لگے او حرم نہیں تے یا اکبر یا رسول اللہ توجہ خوبصورت ربائی پہ پڑھ گئی شاکر دی لالا حشمت شاکرہ دینا جسم تیڈانا جان تیڈی اپنے جسم میں نخرہ دا کرنے ہیں نا اکڑیج کے ٹرتے ہیں لیکن شاکرہ دے اس ساڑھا نہیں توجہ نال سنائے شاکر دی طبیعت ہی دکھائے دی انہیں دل دے شاکر دی کلم دا وزن ہی دکھائے نا جسم تیڈا نا جان تیڈی اے ترکا رب رحمان دہے او دے حکم بغیر تو بے وس ہے ہو فیصلہ پاک قرآن دہے میرے جسم سے میری مردی نہیں اے وہم گمان انسان دے تیری روح شاکر مالک دی تیرا ڈھاٹا قبرستان دے تیری روح مالک شاکر دی قبرستان دہے تو سوچتا سی تو کیا اے ربائی سارے ملک صاحبانی جتنے مہمان ہیں ایمان نال دل نال سنائے اپنی اوقات دا پتہ لگ گئے سی تو سوچتا سی تو کیا ہمیں اون کت دا کت پہنچا چھوڑے ہمیں قطرہ خاص پلیتی دا اون حسن دا تاج پوا ساری اوقات دائی ہے کپڑے دے لاکھوں کپڑا پلیت جسم دے لاکھوں جسنا پلیت پر کیڑا کرم تو سوچتا سی تو کیا ہمیں اون کت دا کت پہنچا چھوڑے ہمیں قطرہ خاص پلیتی دا اون حسن دا تاج پوا چھوڑے اے خاک ہائی بنیاد دبی او محرم راز بڑا چھوڑے اے صدقہ نیم دی نسبت دات کو اپنا یار بڑا چھوڑے آپ سے پہلے کوئی آمد دا کلام پڑھتا پیا ساریاں سرائکی پڑھے لیکن پڑھے لکھے دوست ہیں ملک نظر صاحب ملک اشمہ صاحب دے سارے میرے سجان بیٹھے اور شگرد کوئی آج کلام نمہ سنویں دا پیا آج صاحب توجہ نال سنا ہے سبحان اللہ پر جیدی انتظار اللہ دی ذات کو آئی تا وہ آخر جائے آپ سے پہلے کوئی آپ سا آیا نہ تھا دل تو تھے سینے میں لے کر دل ربا آیا نہ تھا آپ سے پہلے کوئی آپ سا آیا نہ تھا آ چکے تھے اس جہاں میں آدم و
رب بٹھائے توجہ سبحان اللہ سبحان اللہ سونے نبی کو پہلے تک کعبہ ہائی کہنا ہائی کعبہ ہائی لیکن جیری شان سونے دے نال بنیے پہلے کہنا ہائی ننگے طواف کرے نیان ویچے جانور بات دے نیان لیکن مٹھا محمد ہے بہتاں سارے سٹے تے کعبے کو پاک کی تے ول کعبے دی عظمت وتی رب بٹھائے خلق بھی کعبہ بٹھا کے مگر بت کدے میں بندگی کا مرحلہ آیا نہ تھا آپ سے پہلے کوئی اللہ پاک پاکانی بارگاہ میری حاضر منظور مقبول فرما کے زہرہ دے بابے دے صدقے سادے بزرگ دی قبر دے رحمت منظور فرماوے ماشاءاللہ اتنا ہی حضور دے غلام آندے پہ پہلے بھی میں اپیل کی تھی کہ